نوکر ہاں دیو بندہ عقیدہ حیات منا نوکر ہاں دیو بندہ عقیدہ حیات منا روزے دے وچ زندہ آقا دی ذات منا روزے دے وچ زندہ آقا دی ذات منا روزے دے وچ زندہ آقا دی ذات منا نوکر ہاں دیو بندہ عقیدہ حیات منا روزے دے وچ زندہ آقا دی ذات منا روزے دے وچ زندہ آقا دی ذات منا پڑھتا جو اوتھے جا کے سن دے سلام ہیں سن دے سلام نالے دین دے جواب ہیں سن دے سلام نالے دین دے جواب ہیں سن دے سلام نالے دین دے جواب ہیں بنو نجار دے سے جتھے باغات منا روز